اور نصیبہ نے ساتھ دیتا، قسمت نے یاوری کی تے آندے پتا کی نے جے انجی تو راضی میری اکھان دے تاریا، جے انجی تو راضی میری اکھان دے تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، جے انجی تو راضی میری اکھان دے تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا، لا الہ والی بولی کال جے ٹھار دی۔ تو اب میں بلا تاخیر دعوت سخن دوں گا ہمارے آج کے اس بزم کے آخری خطیب اور ہمارے مہمان خصوصی جانشین یزدانی، خطیب لسانی، خطیب دل نشین حضرت مولانا قاری محمد حنیف ربانی حفظہ اللہ تعالی آف کاموں کی کو کہ وہ آپ کے سامنے قرآن و حدیث سے مزین دلائل کے ساتھ آواز فرمائیں۔ حضرت مولانا قاری محمد حنیف ربانی حفظہ اللہ تعالی۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال موسم دی خرابی دے باوجود تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور اس ادارے دے اندر قرآن پاک دی تعلیم دا سلسلہ جو الحمدللہ جاری و ساری ہے اور تساں اپنیاں اکھاں نال دیکھے ہے کہ نوجوان بچیاں نے قرآن پاک نو اپنے دل و دماغ اندر محفوظ کیتا ہے، یقیناً بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، اور مبارکباد دے مستحق نے والدین، طلباء، اساتذہ، منتظمین اور معاونین، اللہ سب دیاں محنتاں کاوشاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور احباب برادر مکرم اور مجاہد ملت حضرت مولانا رانا محمد عثمان شاکر حفظہ اللہ اس مسجد دے حوالے نال محترم حاجی امانت خان اللہ اس اپنے بندے دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے اور اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ یقیناً یہ بہت بڑا صدقہ جاریہ ہے،
اور جو انہاں دے برخوردار، انہاں دے بیٹے، انہاں دے ساتھی احباب اور احباب جماعت اس سلسلے نو آگے بڑھا رہے نے، میری دعا ہے اللہ ذوالجلال قبول فرما کے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر بہت سارے انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا، بہت ساریاں امتاں آئیاں، کئی کتاباں اللہ نے نازل فرمائیاں۔ اسی اس حوالے نال بڑے خوش بخت اور خوش نصیب ہاں کہ اللہ نے ہر آلہ شے ساڈے دامن دے اندر پا دیتی۔ امتاں بہت ساریاں گزریاں، جو تمام امتاں چوں افضل تے آلہ امت سی، اللہ نے سانو اس امت وچوں پیدا فرمایا۔ انبیاء بہت سارے دنیا تے تشریف لے آئے، رب العالمین نے سانو سارے انبیاء دے سردار علیہ السلام دا امتی بنایا۔ کتاباں بہت زیادہ، اللہ نے سانو ایسی کتاب عطا فرمائی جو ساریاں کتاباں چو افضل تے اعلیٰ۔ اور ایک بات کھرڈیاں والے والو ذرا ذہن نشین فرمانا کہ او ذات بھی اعلیٰ اور او دا کلام بھی، ہولی ہولی بولیا جے کتے تہاڈی آواز مسیتوں باہر نہ نکل جائے، ذات بھی اعلیٰ تے او دا کلام بھی۔ ایدی ایکو ذرا کٹ رہن دو، ایکو بیس کٹ رہن دو، آواز سادہ ذرا ٹھیک ہو۔ اللہ ذوالجلال والاکرام او دی ذات بھی اعلیٰ تے بولو او دا کلام بھی، ذات بھی اعلیٰ کلام بھی اعلیٰ۔ اور قرآن پاک دے الفاظ تے ذرا غور کرنا، اللہ ذوالجلال فرماندے نے لو انزلنا ھذا القرآن، جاگ دیو نا ماشاءاللہ۔ اے جڑے بچے آ جا رہے ہیں نا، جڑے کو منتظمین نے وہ اپنا کام کرن، اور باقی آنا جانا اور یہ بار بار مناسب نہیں، توجہ کرنا ذرا۔ اللہ ذوالجلال فرماندے نے لو انزلنا ھذا القرآن، آواز نہ بند کر، آواز کھلی رہن دے، بس ایکو بند کر۔ لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ ذات بھی اعلیٰ تے او دا کلام بھی اعلیٰ۔ اس کلام دے بارے اللہ ذوالجلال فرما رہے نے اس اعلیٰ ذات دا کلام ہے۔ لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ، اے میرے محبوب پیغمبر اگر اسی اس کلام نو پہاڑاں تے نازل فرما دیندے لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ تسی ویندے پہاڑ اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے۔ اس کلام دی وجہ تو پہاڑ ریزہ ریزہ ہو جاندے۔ آؤ ذرا اس ذات گرامی نو دیکھئے جس ذات گرامی دا اے عظیم الشان کلام ہے۔ اور تو انو پتا قرآن پاک دا اعلان تسی ماشاءاللہ علماء کرام تو سن دے ہو۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا مجموعی لحاظ نال اللہ ذوالجلال فرما رہے نے تلک الرسول
تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ اللہ فرماندے نے جن رسول اسا دنیا دی طرف مبعوث فرمائے نے انہاں ساریاں چوں اسا بعض نو بعض تے فضیلت عطا فرمائی ہے، اور انہاں چوں ایسے بھی نے جنہاں دے بارے قرآن کہہ رہا ہے منہم من کلم اللہ، جنہاں نال اللہ ذوالجلال نے آپ گلاں کیتیاں نے۔ سبحان اللہ، اللہ ذوالجلال آپ جنہ نال ہم کلام ہوئے نے، اور کون نے اللہ دے ایک بڑے پیارے نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام دی ذات گرامی جنہ نال رب العالمین آپ دنیا دے اندر ہم کلام ہوئے، موسیٰ علیہ السلام نال گلہ باتاں کیتیاں، اور قرآن نے دوسرے مقام تے ذکر فرمایا جناب موسیٰ علیہ السلام رات دا ویلا، رات سردیاں دیاں ٹھٹر دیاں ہوئیاں راتاں اپنی اہلیہ محترمہ نو نال لیا، آپ منزل بمنزل سفر طے کر دے جا رہے ہیں، جاندیاں جاندیاں رات دا اندھیرا اور سردی دی بھی شدت، حضرت موسیٰ علیہ السلام جاندیاں جاندیاں فرمان لگے شاید کیسی رستہ نہ کتے پل جائیے۔ حضرت موسیٰ نے جو سامنے نظرہ پہیا ایک روشنی نظر آ رہی ہے، ایک شعلہ نظر آ رہا، اللہ دے نبی نے ویکھیا تے اپنی اہلیہ محترمہ نو فرمان لگے تسی ذرا ایتھے ٹھہرو میں پتہ کر کے آواں، آگ مل گئی تے لے آ کے سیک لواں گے، سردی مکا لواں گے، نہیں تے کسے کو لو رستے دی رہنمائی لے لواں گے۔ اور نقشہ قرآن نے کھچیا، اللہ فرمان دے نے ازرا نارن نارن فقال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبس او اجد علی النار ہدی۔ فلما أتاها نودي يا موسى إني أنا ربك إني أنا ربك فاخلع عليك إنك بالواد المقدس طوى۔ جناب موسیٰ علیہ السلام جدو اس روشنی دے قریب تشریف لگا نا اچانک آواز ہوندی ہے یا موسیٰ، ہن تسی اندازہ کرو ہاں رات دا ویلا ہوئے بھی اندھیری رات، چار چفیرے کوئی آبادی نہیں، کوئی بستی نہیں، کوئی بندہ بشر نظر نہیں آ رہا، تے اچانک کوئی آواز آئے تے بندہ پریشان ہو جاندہ۔ جناب موسیٰ علیہ السلام دے بڑھ دے قدم رک گیا، آواز ہوندی ہے یا موسیٰ، اے پیارے موسیٰ انی انا ربک، میں تہاڈا رب بولن ڈیا ہاں، انی انا ربک، میں تہاڈا رب گل کر رہا ہوں، فاخلع علیک، پیاریو جتی ذرا پیچھے اتار کے آؤ، انک بالواد المقدس طوی، یہ جگہ بڑی پاکیزہ ہے، یہ جگہ بڑی مقدس ہے۔ ہن جناب موسیٰ علیہ السلام
सलाम यानी ओ हस्ती ने जिन्हां नाल अल्लाह जुल जलाल वली कराम आप हम कलाम हुंदे ने आप बराहे रास्त गल्लां करदे ने। अच्छा जिथे ताल्लुक बंदे दा ज्यादा होए ना फिर उथे बंदा बेतकल्लफी नाल गल भी कर लैंदा। जनाबे मूसा अलैहिस्सलाम एक दिन गल्लां करदियां ते बड़ी एक मासूमाना ख्वाहिश दा इजहार कर बैठे ते अर्ज करदे ने रब्बे आरनी अनजुर इलैक। अल्लाह जी मैं तुहानू वेखना चाहना वा। किड्डी मासूमाना और किड्डी प्यारी ख्वाहिश है। अल्लाह जी मैं तुहानू वेखना चाहना वा ते जवाब की आया लन तरानी ए मेरे प्यारे मूसा नहीं वेख सकदे। अल्लाह दे नबी अर्ज करदे ने अल्लाह जी मैं वेखना चाहना। फरमाया लन तरानी वलाकिन नुज़ुर इलल जबल फा इन इस्तकर मकानहु फसौफा तरानी। ए मेरे प्यारे मूसा जी तुसी इंज करो हाँ ए पहाड़ सामने तुसी पहाड़ वाल वेखो। डायरेक्ट वेखना बराए रास्त वेखना ते बड़ा औखा। तुसी पहाड़ वाल वेखो मैं जलवा पहाड़ ते पावांगा। अगर पहाड़ अपनी जगह कायम रहा ते फिर तुसी भी मैनू वेख लोगे। जनाब मूसा पहाड़ वाल वेंदे ने अल्लाह ने तजल्ला पहाड़ ते पाई ते पहाड़ रेजा रेजा हो जांदा। वखर्रा मूसा सायका ते जनाबे मूसा अलैहिस्सलाम गश खा जांदे ने। मैं कुर्बान जावां एक गल खुरडियां वाले हो याद रखिया जे इन्ना अखां नाल कोई बंदा रब नू दुनिया ते वेख सकदा ऐ पक्की गल है। ऐस अख नाल कोई बंदा रब नू दुनिया ते नहीं वेख सकदा। हाँ अलबत्ता जन्नत विच वेखांगे। कहो इंशाअल्लाह। तुहाडा जे मरन नू जी नहीं करदा पिया जन्नत ते टुर जाइए ते भावें हुणे मौत आ जाए इंशाअल्लाह ते कह दिओ। इन्ना अखां नाल दुनिया दे अंदर कोई बंदा अल्लाह दा दीदार नहीं कर सकदा। हाँ अलबत्ता जन्नत दे अंदर मालिक दियां ज़ियारतां मोमिन करनगे अल्लाह जुल जलाल दा दीदार करनगे। बल्कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी एक दिन रात दा सन्नाटा है। इंज मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम अपने सहाबा दे दरमियान तशरीफ फरमान आसमान ते चन्न चमकदा है पिया। मेरे आका फरमांदे ने सहाबियो जी आका। फरमाया चन्न वेंदे हो पै जी सोनियो। फरमाया जिवें अज चन्न वेंदे हो पै इवें ही मोमिन जन्नत विच अपना रब भी वेखणगे। इवें ही मोमिन जन्नत दे अंदर अपने रब दा दीदार भी करनगे। और ऐ जन्नत दी सब तो बड़ी खूबी और जन्नत दी सब तो बड़ी नेमतां चो एक नेमत अल्लाह जुल जलाल वल इकराम जदों जन्नती जन्नत दे अंदर चले जाएंगे अल्लाह जन्नतियां नूं मुखातब करके फरमानगे जन्नतियों किसी शै दी लोड़ है जे या अल्लाह हर शै वादो। अल्लाह फरमानगे नहीं फिर भी किसी शै दी लोड़ या अल्लाह हर शै वादो। अखां ने ओ चीज़ां वेखियां नहीं सन अल्लाह जी कदी साडे तसव्वुरात दे अंदर भी वो चीज़ां नहीं सन जड़ियां असां तेरे जन्नत दे अंदर आके हासिल कीतियां ने। अल्लाह जुल जलाल फरमांदे ने जन्नतियों आओ फिर मैं तुहानू अज एक ऐसी नेमत दियां जेड़ी अगे तुहानू जन्नत विच भी नहीं लभी। हैरान या अल्लाह वो केड़ी शै रह गई है कादी कमी रह गई है जड़ी अगे जन्नत विच भी नहीं लभे। ते अल्लाह जुल जलाल फरमानगे पहली गल रब्बुल आलमीन फरमानगे एक गल याद रखो अज दे बाद मैं तुहाडे ते नाराज नहीं होवांगा। इत्थे
سانو قدم قدم تے پریشانی، نماز نہ پڑھی تے اللہ ناراض ہو جان گے، روزہ نہ رکھیا تے اللہ ناراض ہو جان گے، کسے تے ظلم کیتا تے اللہ ناراض ہو جان گے، کسے تے زیادتی کیتی تے اللہ ناراض ہو جان گے، کسے دی دکان مکان پلاٹ تے قبضہ کر لیا تے اللہ ناراض ہو جان گے۔ آج اللہ فرمان گے وہ سارے خطرے ختم ہو گئے نے، آج دے بعد میں تواڈے تے ناراض ہونا ہی نہیں۔ ایک تے نمبر دو، آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے رب العالمین اپنے سارے نورانی پردے ہٹا کے تے جنتیانو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ دعا کرو اللہ سانو سارے آنو انہاں خوش نصیباں چ شامل فرما دے۔ اللہ ذوالجلال جنتیانو اپنا دیدار نصیب فرما دیں گے، اور ہے تے گل نصیبات مقدر دیئے، منظر ہی بڑا پیارا، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، بجھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ دے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور داڑھی مچ گولو شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور نصیبہ والے کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات پاک نو دنیا دی اندر ایسا اکھ نال کوئی نہیں ویکھ سکدا، کیوں؟ او ذات بھی آلہ تے بولو او دا کلام بھی آلہ، ذات کتنی آلہ، تجلا پہاڑ تے پائے، پہاڑ ریزہ ریزہ ہو جائے، اور اس ذات دی کلام دی جدو واری آئی، اللہ فرمان دے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ۔ فرمایا اگر اسی پہاڑ تے اپنا کلام نازل کر دے، پہاڑ بھی اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے، ذات بھی آلہ، او دا کلام قرآن بھی آلہ، اور اس کلام نو اللہ نے شرف، اس کلام نو اللہ نے اعزاز عطا فرمایا، قرآن بھی آلہ، تے جنہ سینے ہیں جو قرآن جمع ہو جائے، او سینہ بھی، بولو سینہ بھی۔ تواڈے پنڈ میرا خیال ہے کوئی رواج نہیں، سینہ بھی، اور سینہ بھی آلہ، جس سینے دے اندر اللہ دا قرآن جمع ہو جائے، نصیباں والے بھاگاں مکے والے نے نا نبی علیہ السلام نو بڑیاں عجیب عجیب گلاں کیتیاں، کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے کولوں معاذ اللہ کسے کہانیاں بنا لینا، اپنے کولوں گلاں جوڑ لینا، تے سانو آنا میرے تے وحی آؤندی ہے، جبریل آؤندا ہے، قرآن آؤندا ہے۔ بلکہ ایک موقع تے نا نبی علیہ السلام ایک دن مکہ پاک تو باہر ایک جگہ حضور تشریف فرما سن، تے چودھری مکے دا بڑا بڑا سردار ابو جہل کولوں دی گزریا، تے ویکھ کے نا تے کہن لگا وی گل سن، ایتھے بہ کے تے گلاں گلاں نعوذ باللہ جوڑ لینا، تے مکے جا کے سانو آنا میرے تے وہی آؤندی۔ نبی علیہ السلام چپ، کوئی جواب
حضور نے نہیں دیتا. انہیں پھر آکھیا, حضور پھر خاموش, اے پھر آندا ہے, آقا پھر خاموش. کدی کدی نا مخالف دا بہترین جواب اے وے کہ او بولی جائے تے تسی جی میں آج چوب بیٹھے ہونا انجی تسا چوب رہنا. بہترین جواب ہے مخالف دا کہ او بولی جائے تے تسا چوب رہنا. مخالف پریشان ہو, ایک بار ہم بولے گا, دو بار ہم بولے گا, تین بار ہم بولے گا, اخیر وہ سمجھے گا بھی خورے مینوں پاگل سمجھن دیا, میری گل دا جواب ہی کوئی نہیں دیندا. ابو جہل اپنے آپ کو بڑا بڑا لیڈر سمجھدا سی, سردار سمجھدا سی. آمینہ دے لال علیہ السلام نو ایک دو تین دفعہ گلاں کیتیاں, نبی نے کوئی جواب نہیں دیتا. اس بدبخت نے غصے دے اندر آ کے ایک پتھر اٹھایا, میرے پاک پیغمبر علیہ السلام دی طرف اچھال دا, آقا دے جسد انور تے لگ دا, آپ دا جسم مبارک زخمی ہو جاندا. سامنے جناب حمزہ, اجے مسلمان نہیں سن ہوئے, حضرت حمزہ دی لونڈی سامنے سارا منظر تک رہی ہے. واپس جناب حمزہ گھر تشریف لے آئے, کہنے لگی حمزہ پھر کی ہویا, انہیں دین وکھرا بنا لیا, ہے تے تواڈا اپنا خون ہی ہے نا, ہے تے تواڈا اپنا پتیجا ہی ہے نا. عجیب گل ہے, جدا دل کردا انہوں گالیاں کڈ جاندا, جدا دل کردا انہوں مندا بول جاندا, تے تسی خاموش رہندے ہو. عجیب گل ہے, اج اگر دے سر تے دا باپ زندہ ہوندا تے شاید اپنے بچے نو اینا بے یارو مددگار نہ چھڑدا. حالات تو آگاہی جناب حمزہ نے حاصل کیتے, غصے دے عالم دے اندر نکلے, کعبۃ اللہ دی دیوار نہ ٹیک لگا کے ابو جہل اپنے ساتھیاں سمیت بیٹھا. آپ اگے بڑے, کمان ماری تے زخمی کر دیتا. میرے آقا علیہ السلام دے کول واپس آئے, آکے کہنے لگے بھتیجے خوش ہو جا, راضی ہو جا, اے میرے چچا جان کادیاں خوشخبریاں سنان دے ہو بیا. بھتیجے تینو ابو جہل نے پریشان کیتا, ابو جہل نے تینو زخمی کیتا نا, میرا لال میں بدلے لے کے آ گیا ہوں. واہ سونے ہو, میں تواڈے حوصلے تو صدقے جاواں, لاکھ وار قربان جاواں. نبی پاک علیہ السلام نے خوشی دا اظہار نہیں فرمایا, بلکہ آکھیا کی انج تے پاویں سارے کافران مار دے. حوصلے دی گل ہے نا, انج تے ساڈے ارگا ہوندا تے او ہوندا چول دے چار ہور لانیاں سن تاکہ انہوں عقل ہوندی وی دے پیچھے جیوندے جاگدے ہے نے, پر او مصطفیٰ نے انج تے پاویں سارے کافران مار دے, میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے. مینوں جے خوش کرنی کلمہ پکار دے, سن کے تے ہوش کھلی حمزہ سردار دیے. اور نصیبہ نے ساتھ دیتا, قسمت نے یاوری کی تے آندے پتہ کی نے, جے انجی تو راضی میری اکھاں دے تاریا, جے انجی تو راضی میری اکھاں دے تاریا, پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا. جے انجی تو راضی میری اکھاں دے تاریا, پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا. سرور پڑھایا کلمہ, نعرہ مومنہ نے ماریا, لا الہ والی بولی کال جے ٹھار دی.
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی میں قربان حضور علیہ الصلوۃ والسلام آپ دیاں اداواں تو اللہ دے پاک پیغمبر نو مکے والے کہن اپنے کولوں گلاں بنا لینا اپنے کولوں کسے کہانیاں نعوذ باللہ جوڑ لینا ہن قرآن دا پیغام ذرا سننا اللہ فرماندے نے کل ان اجتمعت الانس والجن الا ان یاتوا بمثل هذا القرآن لا یاتون بمثله ولو كان بعضهم لبعض ظہیرا مکے والے ہو تسی آندے ہو محمد اپنے کولوں بنا لیندا ہے میرے مصطفیٰ تواڈے چوں نے کسے دا چاچا کسے دا پتیجا کسے دا نانا کسے دا نواسا کسے دا کوئی رشتہ کسے دا کوئی ناتا کسے دا کوئی تعلق کسے دا کوئی واسطہ او دے میرے مصطفیٰ کلے قرآن بنا سکدے نے بقول تواڈے تے جاؤ تسی سارا مکہ نہیں سارا جہان کٹھا کر لو تے سارے انسان ہی نہیں نال جنہاں نو بھی رلا لو تے جاؤ انج دا قرآن تسی بھی بنا کے وکھا دیو یا اللہ چیلنج بڑا وڈا ہے کوئی کہہ سکدا ہے بھئی اسی بھئی ایڈے ہی ویلے بیٹھے ہیں سانو اور کوئی کام نہیں دنیا دا اللہ فرماتے ہیں اسی چیلنج تھوڑا گھٹ کر دینے ہیں ام یقولون افترا قل فاتوا بعشر سور مثلہ قرآن سارا نہیں بنا سکتے تے جاؤ 10 صورتاں جیسیاں 10 صورتاں ہی بنا لو یا اللہ آجے بھی گل تے بڑی وڈی ہے پاویں چھوٹیاں چھوٹیاں صورتاں ہون گل بڑی وڈی ہے اللہ فرماندے نے اساں بھی چنگی طرح پانیوں کڈنا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ اللہ دے علاوہ جنہاں دی عبادت کر دے لات منات عزت ہوبل اللہ دے علاوہ جنہاں دے سامنے جبینے نیاز رکھ دے آؤ سارے انو اکٹھیاں کر لو بندے بھی رل جاؤ نال جنہاں نو بھی ملا لو مر گئے نے جڑے اونا نو بھی بلا لو جڑے جیوندے جے اونا نو بھی اکٹھیاں کر لو یعنی رب العالمین فرما رہے نے جڑے فوت ہو گئے نے اگر او بھی زندہ ہو جائیں تے جڑے دنیا تے زندہ نے اے سارے رل کے قرآن دی ایک صورت جیسی ایک صورت ہی بنا کے وکھا دیو کلام کدھا ہے کلام کدھا ہے ذات بھی آلہ تے اس ذات دا کلام بھی آلہ فرمایا جاؤ سارا جہان مل کے ایک صورت بنا لو یا اللہ گل اے بڑے بڑے زباندار سانو اجمی آندے نے عربی لوگ جڑے نا سانو اجمی آندے نے اور اجمی دا معنی ہے گونگا کی معنی ہے اجمی دا معنی ہے گونگا سانو گونگا سمجھ دے نے میرے انہوں کسے گل دا پتہ ہی نہیں اور عربی زبان چونکہ بڑی فصیح اللسان ہے اور ویسے بھی ہے تے بڑی عظمت والی کلام ہے نا زبان ہے کہ جنتیاں دی زبان بھی عربی ہونی ہے جنتیاں دی زبان بھی عربی ہونی ہے تے قرآن دی زبان بھی عربی ہے تے بڑے بڑے اعزاز دی گل ہے نا اللہ فرماندے نے جاؤ سارے کٹھے ہو کے ایک صورت بنا یا اللہ بڑے بڑے اپنے آپ نو سیانے تے دنا تے فہم و فراست دے مالک جان دے نے ہو سکتا ہے کوئی ہمت کر لے اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَفْعَلُوا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا کر بھی نہیں سکے تے قیامت تک کر سکدے بھی
کر بھی نہیں سکے، قیامت تک کر سکن گے بھی نہیں۔ اللہ ذوالجلال نے قرآن نو اے عزت عظمت عطا فرمائے، قرآن نو اے اعزاز عطا فرمایا۔ میں نہ دنیا دے اندر ایک ہوئی تے وجہ کلام رب العالمین دائے، کائنات دے اندر بڑے بڑے زباندار، بڑے بڑے دنا، لیکن میرا دعویٰ دنیا دے اندر اخباراں چو کوئی اخبار ایسا نہیں، رسالیاں چو کوئی رسالہ ایسا نہیں، ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں، جدے ایک ایک حرف دے بدلے اللہ کئی کے نیکیاں عطا فرما۔ قرآن دنیا دی واحد کتاب حرف ایک پڑھیں گا، اللہ تیرے نام اعمال چ 10 نیکیاں دا اضافہ فرما دیں گے۔ حرف ایک پڑھیں گا، نیکیاں۔ اچھا ایک اور گل ہے، کئی ساڈے بزرگ چھوٹے ہوندیاں نہیں قرآن پڑھ سکے، چلو کوشش کرنی چاہیے بھی، ہون بھی اگر اللہ موقع دے۔ مینوں کئی جگہ تے جان دا اتفاق ہوندا ہے شاکر صاحب، ایک جگہ تے میں گیا تے اج جویں بچیاں دے اندر انعامات ماشاءاللہ تقسیم کیتے گئے تے اے فلانا اول آیا، فلانا دوم آیا، اوتھے انہاں لسٹ بنائی، فلانے بابا جی نورانی قیدے چو اول نمبر حاصل کیتے، فلانے بابا جی نے نورانی قیدے چو اول پوزیشن حاصل کی تھی۔ تے جے بندہ حوصلہ ٹھا کے بہ جائے، میری زبان تے ہن چڑھ دے ہی نہیں، زبان ہی بڑی موٹی ہوگی، دکان تے بیٹھے ہیں دی کولو گال سنو تے او جان دی گال کڈے گا، مجال ہے او دے اندر کو فرق پا دے وے۔ قرآن پڑھن دی واری ہوندی تے آندا موٹی ہوگی، تھوڑی جی ہمت تے کر، حوصلہ تے کر۔ میرا رب کسے دا حق رکھ دے، رب کسے دا حق، نبی علیہ السلام نے فرمایا ایک حرف دے بدلے 10 نیکیاں، کنوں اب فر پڑھ دیں 15-20 منٹیں حافظہ نے قاریاں نے سپارہ پڑھ چھڑے ہیں۔ یا اللہ سارا ثواب تے قاری لے گئے، حافظ لے گئے، مولوی لے گئے، جنہاں 20 منٹیں سپارہ پڑھ چھڑے ہیں۔ یا اللہ ساڑھے کول تے 20 دناں بچ بھی نہیں پڑھیا جاندہ۔ فرمایا میں بندے دا حق نہیں رکھ دا، کوشش کر، محنت کر، پاویں اڑ کے پڑھ۔ انہیں 20 منٹیں چ پڑھیا، انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں، تو 20 دناں وچ پڑھیا، تینوں ایک حرف دے بدلے 20 نیکیاں۔ یا اللہ ہن اینا خلا کیویں ہو گیا؟ فرمایا میں تیرا حق نہیں رکھدا، ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑن دا ثواب ہے، ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑن دا ثواب ہے۔ پڑھتے سے دل لگا کے قرآن دی تلاوت کرتے سے، اور ایو کتاب ہے ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں، ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں، تے جنت دیاں ہوراں نالے ویخ کے نکھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی، تے کھول کے کان سن لے میری یہ پینانی، کھول کے کان سن لے میری یہ پینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، تو ایس جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی، آج یا کل موت سار اتے آئی تے تیرے جے سونے، او نوجوان تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی، آن کے تے اونا ایتھے ایش منائے نی، موت جد آئی اٹھ
ਪਿਛਾਂ ਦਾਏ ਨੀ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਪਿਆ ਕਿਸੇ ਝਾਤ ਨਾ ਪਾਈ ਆ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤਾਲੁਕ ਜੋੜੀਏ, ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਬਹਾਰ ਬਣਾਈਏ। ਅੱਛਾ, ਆਪ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕੇ, ਆਪਣੇ ਪੋਤਰਿਆਂ ਨੂੰ ਦੋਤਰਿਆਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਓ। اللہ نے 2 4 5 بیٹے عطا فرمائے نے، کم از کم ایک نو تے قرآن دا حافظ بنا دے۔ اچھا، یہ ضروری نہیں کہ قرآن پڑھایا حدیث پڑھائیے تو انہوں مولوی بنانا، کوئی ضروری نہیں۔ انہوں دین پڑھا، دین پڑھن دے بعد جڑا کاروبار کرے گا انہوں پتہ لگے گا میں کاروبار کیویں کرنا ہے، انہوں پتہ لگے گا میں تجارت کیویں کرنی ہے، انہوں زندگی گزارن دے اصول تے ضابطے اللہ ذوالجلال دا قرآن دسے گا۔ آمنہ دے لال علیہ السلام دی سنت آپ دے فرامین گرامی چوں، نبی پاک علیہ السلام دی زندگی پاک چوں ایک ایک لمحہ اللہ نے ساڑھے واسطے نمونہ بنا دیتا ہے۔ زندگی گزارن دا پتہ لگے گا، قرآن چوں لگے گا تے صاحب قرآن دے فرمان وچوں لگے گا۔ قرآن نال دل لگائیے یارو، قرآن نال محبت پائیے۔ دنیا دے اندر کائنات دی واحد کتاب جنہوں اللہ دا قرآن آکھیا جاندہ، اس قرآن نال بندہ دل لگا لا، اے دنیا دے اندر بھی عزت دا ذریعہ تے کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت دا ذریعہ بن جائے گا۔ ایو خوش نصیب جماعت، قیامت دا دن ہونا ہے۔ اللہ ذوالجلال قرآن دے کاری نو فرمان گے اقرا ورتا کے، قسمت دی بات ہے، نصیبان دی بات ہے۔ اقرا ورتا کے، اے قرآن دے کاریا، قرآن دے حافظہ، پڑھ دا جا تے جنت دے درجے چڑھ دا جا۔ اقرا ورتا کے، پڑھ دا جا تے چڑھ دا جا۔ جتھے والناس دی سین آئے گی اوتھے تیرا محل آ جائے گا۔ جتھے والناس دی سین آئے گی اوتھے تیرا محل تے تیری کوٹھی آ جائے گی۔ اینو اپنی جگہ عزت ملی ہے، اے دے ماں باپ نو اللہ اپنی جگہ عزت عطا فرمان گے۔ انہاں دے سر تے نورانی تاج رکھ دیتے گا۔ لوکی ویکھن ڈے نے اینی روشنی، اینی روشنی، آسمان دے سورج نالوں بھی زیادہ یہ ویکھن ڈے نے۔ اے مائی تے ساڑے پانڈے مائی دی ہندی سی، اے بابا تے ساڑا گیٹ کیپر ہندہ سی، اے تے ساڑے گھر کم کر دے سن۔ انہاں نو اینی شان تے مقام کیویں مل گیا؟ دسن والے دس دے نے اے او خوش نصیب نے جنہاں نے اپنے بیٹیاں نو اللہ دے قرآن دا حافظ بنایا ہے، جنہ بیٹیاں نو قرآن دے حافظ بنایا، جنہ اپنی اولاد نو قرآن پڑھایا۔ اس واسطے سونےوں قرآن ایسی کتاب ہے، قرآن ایسا کلام ہے، یہ دن بندہ دل لگا لے اللہ دنیا دے اندر بھی عزت دے۔ اور اگر خدا نہ خواستہ، اللہ نہ کرے، 1000 بار نہ کرے، جے قیامت دے دن اللہ دے دربار اندر آمنہ دلال جناب محمد ہونتے کہہ دیو صلی اللہ ہو، ہونتے لیٹ بھی آ گئی ہے، کہہ دیو صلی اللہ ہو علیہ وسلم۔ قیامت دا دن ہوئے گا جے قرآن نال تعلق جوڑیا، قرآن نال پیار کیتا، اے دنیا دے اندر بھی کام آئے گا، اے کل قیامت دے دن اللہ دے دربار اندر کام آئے گا۔ اور اگر خدا نہ خواستہ اساں قرآن والوں اپنا رخ پھیر لیا، قرآن والوں اپنا رخ بدل لیا، اساں قرآن نو اگر پسے پشت ڈالیا، اللہ دے دربار اندر آمنہ دے لال علیہ السلام ساڑے خلاف
دعویٰ نہ کتے دائر کر دے. اور کہیں گے نبی علیہ السلام قرآن کہہ رہا وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام یار جی دے خلاف نبی پاک دعویٰ دائر کر دے او دے پلے کی رہ جائے گا. اللہ دے دربار اندر او دے پلے کچھ نہیں جے بچنا. دعا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت کو لو سانو بچا کے رکھے. روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری. روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری. چھوڑیا اینا قرآن دراڈا تے خاص کلام جو تیری. نہ اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا. ایک اد میری امت وچوں اے بندے نی بار خدایا. یعنی قیامت دے دن اگر دنیا دی اندر قرآن نالو سنت نالو حدیث نالو اور فرمان پیمبر نالو اپنا رخ بدلان گے اپنا تعلق ناتا توڑان گے خدا نخواستہ کل قیامت دے دن اللہ دے دربار اندر رسوائی پریشانی اور پھر اس دن انسان دا پچھتایا قطن یہ کام نہیں آ سکے گا. اس واسطے آئیے آج قرآن نال سنت نال حدیث نال آج رابطہ کریے تعلق جوڑیے اور خود بھی اپنیاں اولاداں نو بھی اللہ دے قرآن دے حافظ بنائیے. یا کم از کم اپنے بچیاں نو ناظرہ قرآن پڑھاؤ. ناظرہ قرآن دے نال حفظ القرآن اے تواڈے کول ادارے میں سمجھنا بہت بڑی غنیمت اور بہت بڑی نعمت اللہ دے فضل و رحمت دینا. ایک ایک شہر دے اندر درجنوں مدارس کم کر رہا ہے. ماشاءاللہ تساں دیکھے ہیں قرآن دے قاری قرآن دے حافظ اس ادارے دے اندر پیدا ہو رہے ہیں. حضرت حافظ عثمان شاکر حفظہ اللہ انہاں دا ادارہ اور کھرڈیاں والے دے اندر اور بہت سارے ادارے فیصل آباد لاہور. یعنی ہن تے اللہ دے فضل نال ایک ایک پنڈ دے اندر کتاب و سنت دے مراکز نظر آ رہے ہیں. اور توحید و سنت دا کم اللہ دی توفیق دے نال دنیا تے بالآخر دین نے غالب ہونا ہے اور دین والے اپنی ذمہ داریاں پوری طرح ادا کر رہے ہیں. اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے اور کتاب و سنت نو صحیح معنیاں دے اندر پرکھ کے دلائل نال قرآن و سنت دے دلائل نال سمجھ کے اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. اللہ انہاں اداریاں نو تا قیام قیامت آباد رکھے شاد رکھے اور جو انہاں نو آباد رکھ دینے اللہ انہاں نو صدا شاد اور آباد رکھے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ. حاجی امانت پہلوان اللہ انہاں نو اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے اور اس مرکز نو اس جگہ نو اس ادارے نو اللہ انہاں واسطے بہترین ذریعہ نجات بنائے اور جتنے مرحومین نے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنائے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ ساڑے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما.
تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ اے میرے اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ میرے مولا ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گیا، اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ تیرے بندے حاجی امانت پہلوان تیرے حضور پہنچے نے، مولا اپنی رحمت نال بشری خطاواں تو درگزر فرما۔ اللہ اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ اللہ اس ادارے نو اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔